یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، گونج پے جائے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. چھاڑ لے رکھ لے کمی رکھ دے لوگ تعارف لے مینو نسب دساڑ لے رکھ لے ہر سفر دے وچی اے سلطانا مینو نال لے جاڑ لے رکھ لے میں حاکم ہاں نالے اٹھاڑ لے رکھ لے میں حاکم ہاں پر حاکم نو نالے اٹھاڑ لے رکھ لے رب کرم چکر یا آسیاں تے ہر نظر و نیاز دا واسطہ اے جڑے آپ ہی اٹھائے نیر بھی دے اس ہر ایک ناز دا واسطہ خالی موڑ نہ کدی وی حاکم نو سخی لال شہباز دا واسطہ ہی جڑی پڑی حسین نے وچ کربلا تینو اس نماز دا واسطہ جڑی پڑھیے حسین نے وچ کربل تینو اس نماز دا واسطہ آمدنی سہی چمبا پیر تیرے لب کھل پاس جدا تو آسے میرے دل دی مادڑی کوٹھڑی دے او در کھل پہنچے جدا تو آسے جڑی گزری رات میں اجڑی دی غم بھول ویسے جدا تو آسے ناشاد میں کملی کوجھی کو لگ مل پوس جدا تو آس ناشا میں کملی کو جھی کو لگ مل پوس جدا تو آس کاف کاغی اکھار کتاب دسا اد وقت نماز ادو یار ادو پاک امام آزاد دیتی گھنڈ کھول ادو سرکارا ایک بیت و فرض عظیم جو ہے میری سوچ تو پاری تارا گئے ناشاد نماز قضا پڑ سوئے اٹھی ادب کرو سرکارا گئے آئی تھا میں مٹھڑی نت جان بلب ماہی خوش وسدہ وچ ملکی عرب آئی تھا میں مٹھڑی نت جان بلب ماہی مسدہ ملکی عرب ہاں
اٹھڑے توڑی جھکڑے دھوڑے کھادڑیاں تیرے نام تو مفت وکادڑیاں مٹھڑے عشق نہا کوئی بھار غضب دی ایویں جاڑ کے وچ وج پیاں سڑ بجھ گئیاں چولا برقع شرم حیا دا پتے ہو گئیاں دھیاں دھیاں چپ کر گئیاں ماں پیو وی سریاں سیدی ریاں غلام فریدہ گھت پلڑا سرتے میں تا در تیرے تے پیاں جائیاں کئیاں توڑی جھکڑے دھارے کھادڑیاں تیرے نام تو مفت وکادڑیاں باندیاں دی میں باندھڑی ہاں ہم در دیا کتے آلالی عدب ہاں اتھا میں مٹھڑی نت جان بلب ماہی خوش وسدہ وچ ملکی عرب اتھا میں مٹھڑی دوجی کافی دوترا شیر پڑھ کے اجازت ہاں ہکی عرب دا ڈھولا مل جاوے اسی جگ دے ڈھولے کی کرنے ہکی عرب دا ڈھولا مل جاوے ہے اسی جگ دے بھولے کی کرنے او دے عشق دا چولا کافی ہے اسی ہور دے چولے کی کرنے ہکی عرب دا ڈھولا مل جاوے اسی جگ دے بھولے کی کرنے ہکی عرب دا ڈھولا اور اگلا شیر بڑا پیارا ربی آنکھیں اوتے موسیٰ ہی کیتے تور تے پردے رب آنکھیں آتے موسیٰ ہی کیتے تور تے پردے جے کولو تینو سجن بڑایا اے ماہی سجنا تو اولے کی کرنے تینو سجن بڑایا اے ماہی سجنا تو آلے کی کرنے ایک عرب دا ڈھولا آخری شعر اسی عشق دے میرے بڑ گئے ہاں اسا ہجر دی بھانچ سڑ گئے ہاں اگے ککھ نہیں بچے کلڑی دا وت بال کے شولے کی کرنے اگے ککھ نہیں بچے کلڑی دا وت بال
کے شعلے کی کرنے ایک عرب دا ڈھولا مل جاوے ایسی جگہ